نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری، حسینیت، حسینیت، یزیدیت، یزیدیت، اہل بیت رشید اللہ بر محمد و آل محمد صلی اللہ علیہ وسلم. اللہ دی پوری کائنات جتنے کہ ملنگ والی حلالی دیوانے مستانے زدار ہوبدار ماتمین و آخان زنجیر زن زاکر سوزی شگرد ریور علماء حقہ مرد مستورات بچیاں بچے تو ہڈے ساڈے مکتب فقہ جعفریہ دی جتنے شہدا ہے انہاں واسطے یا جنہ دا کو فاتحہ پڑھن والا نہیں انہاں واسطے خصوصاً زاکر اہل بیت قاضی وسیم عباس دے جتنے بزرگ عزیز فان جہان تو کچھ کر گن انہوں نے نامہ مال سباب درج کراون واسطے انہوں نے درجات دی بلندی واسطے ایک بار الام تین بار کل شریف پڑھ کے بخشو. بسم اللہ الرحمن الرحیم. الحمد للہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین اياک نعبد و اياک نستعین اهدنا الصراط المستقیم صراط الذین انعمت علیہم غیر المغضوب علیہم ولا الضالین. بسم اللہ الرحمن الرحیم. قل هو الله احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن له کفوا احد. بسم اللہ الرحمن. قل هو الله احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن له کفوا احد. بسم اللہ الرحمن. قل هو الله احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن له کفوا احد. بسم اللہ الرحمن الرحیم. اللهم صل علی محمد وعلی محمد. اللهم صل علی محمد وعلی محمد. اللهم صل علی محمد وعلی محمد. مالک خالق رازق مالک وارث سے دعائیں قبول و منظور فرمائیں. بانی مجلس دے مرحومین دے درجات بلند فرمائے. انہاں دے ساڈے سارے دے مرحومین دے درجات بلند فرمائے. بانی مجلس دا ویڑا بسے الہی امین. انہاں دے ساڈے سارے دے ویڑے بسے الہی امین. بانی مجلس نو مالک کسے دا محتاج نہ کرے. بانی مجلس دے جڑے جوڑ سلامت رکھے. مالک نظر بات تو محفوظ رکھے. حساب تو محفوظ رکھے. دکان تکلیف تو محفوظ رکھے. دشمن دا وار خطا فرمائے. تہنوں سانوں سارے مالک اپنی زمان چ رکھے. نظر بات محفوظ رکھے. حسرات محفوظ رکھے. دکھاں تکلیفات محفوظ رکھے. دشمن دا وار خطا فرماوے. الہی امین. مالک جو مومنوں دے بچے بچے امتحان دے چکے ہیں جدے دے پہنوں کامیابی عطا فرما. الہی امین. مالک گھر دیاں دھیاں دے نصیب مقدر چنگے بنا. الہی امین. مالک اس سخت دور وچ ہر شریف دی عزت محفوظ رکھ. الہی امین. مالک خصوصی دعا سارے بارے میں آقا دے جلد ظہور فرما. الہی امین. ہادی مادی دے جلد ظہور فرما. الہی امین. حجت القائم دا جلد ظہور فرما. الہی امین. اللہم آمین ثم آمین. اللہم صلی علی محمد و آل محمد. عشق عشق نبی کا تم کو عرفان چاہیے. حکم دی تعمیل ہوگی. بادہ وفا ہو گیا. حضور دے زیارتاں نصیب ہو گیا. سخی شہنشاہ بادشاہ دے پاک دربار سجدہ ریز ہویا. تکے موسل کوئی کہنا ہے تو میں سخی دی بارگاہ چ سجدہ کیتا ہے. سخی حضرت شاہ شمس بادشاہ سرکار شہنشاہ بادشاہ دی بارگاہ چ باقی کتنا گزرے سونا ہو گیا. کوئی احسان کوئی نہیں ہوتا. یہ ڈی چاڑن کا نہیں ہوتا. نہ یہ بری ہوں نہ یہ بھاجی برادری والا سودا ہوتا ہے. میں عزاداری سرکار دی کرنی. میں صفی عزا پچھا ہونا. میں کہیں کل ویسا تو کوئی میرے کو آسی
تو میں ویساں تا کوئی ایسی اے نہیں جو بس آپے آ ویسے نہیں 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 اے وری کوئی نہیں ہوندی اے ہوندا اے پنن منگن اب بس ہو گیا ہے اچھا جتنی دیر میں پڑھنا ہے کھنگنا نہیں عشق نبی کا تم کو عرفان چاہیے اچھا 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 عشق نبی کا تم کو عرفان چاہیے اچھا میٹھے مدنی دے نوکر کملی والے دے نوکر میٹھے سائیں دے نوکر بکریاں چراون والے سائیں دے نوکر آمنا دے لال دے نوکر ولیل دی زلفاں والے دے نوکر اچھا عشق نبی کا تم کو عرفان چاہیے اچھا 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 عشق نبی کا تم کو عرفان چاہیے تو پھر شرط پہلے علی کی ذات پہ ایمان چاہیے جی جی مہربانی بہت شکریہ جی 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 دیکھو سارا ڈیم پہ تو ساری رات پہ ہلے ذرا داد تے واہ واہ والے پاس ذرا ہاتھ جھلو تقریباً چار پانچ دے بعد بلا ذرا رفتار تیز کرائے ہلے جتنے پڑھے انہوں کو ہولی ہولی سنو بلا تکھا لوا بنا ہے ہالی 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 ایسا ایسا سن لیا عشق نبی کا تم کو عرفان چاہیے عشق نبی کا تم کو عرفان چاہیے تو پھر شرط پہلے علی کی ذات پہ ایمان چاہیے لاکھوں نہیں کروڑوں نہیں بس رسول کو لاکھوں نہیں کروڑوں نہیں بس رسول کو سلیمان جیسا ایک مسلمان چاہیے بسم اللہ سدا جیو بسم اللہ جی بسم اللہ جی بسم اللہ جی بسم اللہ بابا جی ذاکر اہل بیت سرکار حضرت بابا شفقت محسن شاہ صاحب کی بلاد سلمان جیسا ایک مسلمان چاہیے بسم اللہ سرکار صحیح ہے صحیح ہے چلو روزے معاشر کو بندے کہاں جائیں گے اچھا گل جیڑا علی دا دشمن ہے نا میری دعا ہے اوویں رہے تیلا نہ کٹے ودیا ہی جاوے دشمنی ودیا جاوے سانو کی اسی ہوں کیڑا بھی ہووے علی دا دشمن تے ترلے ماریے آ بھائی توں ساڈے نال رل جا تے جنت لے چلیے نہ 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 تکھا دیو ادھر ہی جاوے انہیں جہنم جو بنائی ہے ایویں چ بنائی ہے سر آخر بنائی جو اس تے ویسن نہ کاکے ہن ویسن بس ہاں عشق نبی کا تم کو عرفان چاہیے تو پھر پہلے علی کی ذات پہ ایمان چاہیے لاکھوں نہیں کروڑوں نہیں بس رسول کو سلیمان جیسا ایک مسلمان چاہیے ایک چھوٹی سی بات اور سن لو چلن بڑھاپے کا ہو جاتا ختم دنیا سے چلن بڑھاپے کا ہو جاتا ختم دنیا سے اسے ذرا سا بگڑ یہ گمان ہو جاتا چلن بڑھاپے کا ہو جاتا ختم دنیا سے اسے ذرا سا بگڑ یہ گمان ہو جاتا فدا نہ ہوتی کبھی زلیخا یوسف پر اگر حسین کا اصغر جوان ہو جاتا جی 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 جی
فدا نہ ہوتی کبھی زلیخا یوسف پر، میں نو کر میں نو کر سی سی میں نو کر سی میں نو کر میں نو کر سی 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 میں نو کر میں نو کر سی نوکر کیا نوکر نوکر کیا دے نخرا سی وہ نمیاں بس کہنی ہوں دیاں سی ساریاں پہلے دیاں ہیں ماں نمی گال ہی کہنا شاعری جیڑی اتا تھئیے ان تے تھئیے بس ٹھیک ہے ہن تک تے شاعری جی این ٹھیک ہے نہ اے نویں ہے تے اے نویں ہے تے اے نویں ہے نہ کو علی نواں ہے نہ کو خدا نواں ہے ہاں چلن بڑھاپے کا ہو جاتا ختم دنیا سے جلدی جلدی کروں جو وہ میزبان کبڑی نہ پوے چلن بڑھاپے کا ہو جاتا ختم دنیا سے اسے ذرا سا بھی گر یہ گمان ہو جاتا فدا نہ ہوتی کبھی زلیخا یوسف پر اگر حسین کا اصغر جوان ہو جاتا شبیر کو کتنا ہے بھروسہ میرے اوپر پتہ نہیں کیا کہے کون ایڈی ہستی ہے جڑا آخدا ہے شبیر کو کتنا ہے بھروسہ میرے اوپر بھروسہ شبیر کو کتنا ہے بھروسہ میرے اوپر فہرست شہادت میں میرا نام لکھا ہے تشریح نہیں کرنی وضاحت نہیں کرنی ٹائم ہی کو نہیں شبیر کو کتنا ہے بھروسہ میرے اوپر فہرست شہادت میں میرا نام لکھا ہے حیدر کا ہوں پوتا علی نام ہے میرا حیدر کا ہوں پوتا علی نام ہے میرا اصغر تو مجھے پیار سے صغرا نے کہا ہے ورنہ میں اصغر نہیں ہوں میں علی ہوں میں اصغر نہیں ہوں میں علی ہوں علی چھوٹا نہیں ہوں دا اصغر تو مجھے پیار سے ٹوکن ٹوکن آلا ہووے کوئی نہ انہا کوئی تھا کربلا چھوڑی بنجے نہ ہووے آ رات دا موقع ہر مستور بنجے آ مقتل چ ہر مستور جاوے ہا لاشاں تے پتر دی جاش تے ماں شوہر دی لاش تے بیوی ہے مستورا جیویں لاشاں تے بنجنا جے برداشت کرے تا اپنے روح دی گل پیا کردا اے بنجنا لاشاں تے میں ممبر دی قسم چا کے پیادا انہاں دربار وچ پھراون دی لوڑ ہی کہ نہیں اے جو مقتل وچ جاویں نا لاشاں تو جیندیاں کہ نہ اٹھنا لاشاں تو جیندیاں کہنا اٹھنا تے جے کئی بندے توجہ نہ کیتی اکبر دی ماں اکبر دی لاش تے بیان کرے دے ہوئے جیندی اٹھی نو اے تے اجا بھی کئی کو رومن نہ آوے تے جندا ہوے 6 مہینے دا اک دی اچ کچھ سترائے واری او ماں جتنی ک لاش بچی ہو اس لاش دے کول بند پاوے تے او بیان کرے او ماں جیندی اٹھی نو اے ساریاں اٹھا ہی مر جاوے نا برا دی لاش تے آئی تری جیڈی آئی دو جیڈی آئی تری جیڈی آئی ہر پڑھن والے نے پڑھے آئے لکھے آئے کہیں تے کوئی ہت یا تنقید نہیں میں اپنے دل دی بات پہ کردا برا دی لاش تے آئی نہیں آئی اجن وی نہیں آئی اون رنگ وچ اجن وی نہیں آئی اون رنگ وچ اجن وی نہیں آئی آوے ہا توت میں بہتر پڑھا آئی نہیں آئی نہیں بس قید کر کے بے پرانے اٹھا تے سوار کر کے کوفے گیتی بہنے ہن تے مقتل چو گزاری نے علی دی دھی جو دیکھے جا تو ایندا نقصان کتنا ہویا ہے با مقتل چو گزری ہے تے او بھرا دے غیرت دے مریض پتر سجاد وادی گزر دی تا اوے مقتل چو پیا انہاں کو آخ اتنا ک ٹائم دین دین میں ویکھ لواں ستا کیویں پی ہے حوصلے حوصلے نال حوصلے حوصلے نال دیاں دے پردے ہونے دیاں دے پردے ہونے
دیاں دے پردے ہونے میں تھوڑا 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 جے ہور سنو تھوڑا جے ہور سنو ہاؤس دے نال بس گلا دے دے کو جی دی نا اب بس صرف اتنا کا وقت چلے ہن ڈٹھی بنیا کیویں سوتا جان کے گزاری نے آئی نہیں آئی نہیں براد علاج تھی آئی نہیں قیدی ہو کے ویندی پئی آئی جان کے گزاری نے مقتل چون یہ تھائی مر ویسی بہت بہت تھوڑا جا ہور سنو جی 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 بہت تھوڑا جا ہور سنو بس اکھاں دا وضو ہو گیا اکھاں دا وضو ہو گیا ہے اکھاں دا غسل ہو گیا نہ ہنجواں تے لئی دی مہر چلا وے تیرا میرا ذریعہ نجات بن ویسی بانی مجلس دا پھیڑا وسے نال پتراں پھراواں عزیز جان دے وسدا رہے شامے غریباں خیمے نہ صرف دھواں خیمے نہ صرف دھواں چوٹ مستور چوراسی یتیم چپ بس یہ کچھ ہے ایک پاس خوشیاں منا دے بدن ایک بہن شربت پہ پلائیں مبارکہ دے دے بدن کوئی آدھا اکبر نو برچھی میں ماری ہے کوئی آدھا قاسم جیندہ ہی تو گھوڑے میں بجائے کوئی آدھا حسین دا اثر میں تیر نال مارے بس اپنے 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 جوہر ودے لکھے دے نا بکواس ہم ودے کر دے ایک بہن کو مبارکہ ودے دے دے رات ڈھلیے شام دے بغیرت حاکم دی فوج دے بغیرت بڑے نمائندے اے اوہے کٹھے کھڑے ہن نہ چاہوا تے مت بچے نو پتہ لگ جاوے تے انہاں کرمی سانو دسے نے سمجھایا نے عمر صاد بے غیرت شمر بے غیرت دے پاس لے کے سارے کو نے تے لعنت بے شمار آدا سو ظلم راج کے کیتا ہے بات جتنا کر سنا سب کو کہ روکنا ہے نہ کو روکنا لے ہے ڈر ہک دا ہائی جے دے واسطے 900,000 اکٹھا ہویا اے او جیڑے ویلے دا غرض جھل تے زین تو لکھ ہے ساڈے او ویلے دے حوصلے ودھ گئے نے وہ روکن ٹوکن والا سانو ہے کو نہ جی میں مرضی ظلم کرے سو مگر میرا دل آئی بھائی اتنی مستورا بچ گئے تے یتیم بچ گئے نہ تک پانی پہنچ ونجے ہاں کہ پانی پی لوینا آدے کون ونجے آدے تو ونجے عمر صاحب بغیرت بکواس کر کے شمر نو آدے علیہ لان نو تو ونجے وہ آدے میرے ہتھوں نہ پیسی آدھے تو پانی مانی دیتا آؤ آدھے کہنا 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 مر بے سی پی سی نہ کو بھین دکھا جیڑی بھرا دے قاتل دے ہتھوں پانی پی کے تھوڑی دیر تا پہلے تھر تے قرآن رکھ کے آدھے نہ مار میرا تسا بھرا ہے اور میرے ہاتھ جو پانی پی لے سی تے نالے ہو جیڑے یتیم بیٹھے نہ ہر بندے نو توجہ دی دعوت میں دینا جیڑے ہو یتیم بیٹھے نہ اے جیڑے جیندے بیٹھے نہ اگر میں گیوں اے جیڑے جیندے بیٹھے نہ اے ہی مار بے سی میرے اتنے ڈرے ہوئے ہیں میں نہیں میں دا کول ایک سپاہی کھڑائی بڑے ڈراکل جی جی بڑے ڈراکل جی انداز نال او حوصلہ کتو دا پانی پچاونا انہاں تک حضر ہاں اتے مشورہ میں دے نا او پانی پی لے سن مشورہ میں دے نا او پانی پی لے سن اتے جلدی دس ایک کمب کے اتے میں کو مرے سو تا نا تو سدر چھیاں مہینے دے بچیاں نو مرین دے ہی بے دوانا کیڑا ہے کیڑا ہے آج ان کچھ نہیں آدھے اندر صاف آدھے جے کر پوچھ لیو نا زندگی بچے دے بھامے نہ بچے کچھ نہیں پردہ دار بچیاں بیٹھے نا تدہیر دیا مالکہ دے وارثہ اے بھامے انہ دے نال یتیم بچے نا اے کریم بہن وڈے نا بھامے اجڑے بیٹھے نے لج پال بہن وڈے نا اے کہیں دا ادھار نہیں رکھیں دے انہاں دے تازہ تازہ ادھار ہے ہور دا انہاں دے تے تازہ تازہ ادھار ہے ہور دا اگر تسا ہور دی بیوی نو بھیجو چانا پانی دے کے تے میں یقین نہ لا دا جڑی اوتھ اجڑی بیٹھی ہے نہ اوہ کو خالی نہ ملے سی او پانی پی لے سی بس گل مک گئی انہوں نے صلاح پسند آئی یہ ڈونگے ٹورے کتے بے شمار لانت انہیں یہ ٹورے نہ تے ہور دے خیمے دے دروازے تے بانی کھڑے نہ عمر صاحب شمر بغیرت نو آدھے تو بول شمر بغیرت عمر نو آدھے تو بول انہا دو ہاں تے لانت بے شمار انہا دے حاکم تے لانت بے شمار انہا دے پیروکاراں تے لانت بے شمار او آدھے تو بول او آدھے تو بول تیرا میرے پاس توجہ ہی کوئی نہیں او آدھے تو بول او آدھے تو بول او آدھے نہیں میں کو بولیں دے شرم آدھی ساڑے افسر دا خیمہ باویں حسین دی سنگت شہید ہو گئے سارے جرنیل دا خیمہ میں کو شرم آدی میں کو شرم آدی میں تھا اچھا نہیں بولیں دا میں کو شرم آدی میں تھا اچھا نہیں بولیں دا میں کو شرم آدی
میں بندے بندے دا موٹھا نہیں ہلاونا، میں ات نہیں بولیندا، میں کوئی شرم آ گئی جے بندے نو سمجھ نہیں اے کر دی شام دے پاسے مون کا کیا کو علی دی دھی تیرا اپنا مقدر تہاڈے در دے نوکر دے خیمے دے دروازے تے انہاں کو اونچا لیندے شرم آ دیے تیرے دروازے تے اونچا بھونک بھونک کے آ دے جو کوجے باہر بھیج چھوڑو نہ تے حیا نہ کرے سو علی دی دھی تیرا اپنا مقدر تیرا اپنا مقدر وا دے تو بول وا دے تو بول اے دھیمے دے لے جنال بولن بھرجائی کوئی سوجا دی سمجھ گئی ہے کون ہو کیڑے لالچ دے آئے ہو حضرت بھرجائی تیرے ہور دے بڑے ارمان ہیں آدھی ارمان کرنے دی ضرورت نہیں ہو جائیں تو قربان تھی ہے او جانے تے او جانے تیرے پتر دے بڑے ارمان ہونا دی نہیں میں کوئی ارمان نہیں بجائیں تو قربان تھا ہے او جانے تے او جانے تو سا اپنا مقصد دسو حضرت بھرجائی تو سارے افسر دی بیوی ہیں سکو تیرا حیاء ہے والی دی تھی تیرا مقدر اے برجائی سب پانی بھیجنا ہے شام دیا لوٹی ہوئی ہیں کول تے تیرے نال عورتاں بھیجے سو مشکیزی او چیسن شمادان ہاتھ جو او پکڑ سنتا ہے صرف سربراہی کرنی ہے تے تو جاؤ انہوں کو پانی لے یا متا پی گھنے اور دی زوجہ دی تسا جلدی کرو بنیو تیاری کرو تسا جلدی بنیو تیاری کرو تسا جلدی بنیو تیاری کرو اے ٹورین پہلے بھی ہور دی زوجہ دے سر تو چادر لتھی ہوئی ہے مگر مزید مٹی تے بیٹھی ہے کربلا دی خاک چاہ کے سارے جنل آئیے سے دوئے ہاتھ سر تے رکھ کے آسمان دو منہ کر کے دی میرا کریم اللہ تیرا کتنا شکریہ ادا کراں میں کلیج تے کیڈی وڈی مہربانی چکی تھی ہے اکبر دے پالن والی کو اکبر دی پرچامنی دا موقع پیا ملدا ہے میں بے ساؤں کو بھراوا کتے پر جیسا پتنا کتے پر جیسا جیلی بابے نال کدا ہنا بولی آئی اللہ جانے کل ہی کی میں لوٹی اس کے بیٹھی ہے بہت سونا سنوں دا بیٹھے بہت سونا سنوں دا بیٹھے ہر آکھتا رہے بہت بڑے پرانے دور دیا اس طرح دیا نسرا جس طرح دیا گلہ ہوں دیا جیلی ہون سنوں دے کوئی نہیں تو سنوں دا بیٹھے بھلا ہوئی بھلا ہوئی مشکیزے تیار ہو گئے اور چالے شمادان ہاتھ شمادان اس وقت دی لائٹ ایک لکڑی لکڑی دے اوپر کپڑا لپیٹیا ہویا کپڑے دے اوپر تیل سٹیا ہویا اون اگ لائی ہوئی تو ایک ہاتھ عورت دے ہاتھ وچ بائیاں دے کول مشکیزے ہور دی زوجا سربراہی خیمیاں تو کچھ فاصلے تے گئی ہیں ہور دی زوجا رک گئی مائیاں خیمے تے رکھو جا اے رکھو تا مشکیزے رکھو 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 جلدی رکھو ادھر کیوں ادھر میں کل ہی ویسا ہوں اگا میں کل ہی ویسا ہوں میں اگا کل ہی ویسا تو سائی تھا ہوں بل بنیو ساری عورتہ زمین تے ٹکر مار کے ادھر جنت کل ہے کہ ننہ میں نہیں بنیو پوردی جو جادی تا کو کی میں پتا ہے بھی اتھا جنت مل دیئے انہا کہینا بغیر تا دے ڈر کھا گئے ہیں نا دے کو تیر حضر بنال زبا کی تانے پاک کے ساکو محمد دی زبان چوس کے پلا نہ رہا ہے انہا دے ڈر کھا گئے انہا دے ڈر کھا گئے انہا دے ڈر کھا گئے اچھا جان دیا ہو ہاں جان دیا ہے ہور دی جو جادی وطے جی کرو ساری ہیں سر تو چادران لہاؤ سر تو چادران لہاؤ موت دے سندلے بنو مکان دی شکل بناو پہلی مکان ٹری علی دی دھی نو پرچاون واسطے بس ہو گیا مسئلہ پہلی مکان ہر بندے دا ذمہ دار نیا ہاتھ وچ شمادان رات ڈھلی آئی ہے ڈریاں ہویاں دی دائی دی لائٹ تے نظر پئی ہے میرے یتیم نہ ڈراؤ بلاؤ نے سین اور راضی ہونے جڑے لب سنن تے رون دے آدی ہو
अम्मा मजाक ना डरा मेरे को लुटन किते कुछ नहीं रहेगी। शाह शम्स बादशाह दी जागीर जवाए के सुन ना ले दाई टुरी है अल्लाह जाने केड़े हौसले नाल आईए चार कदम दे फासले ते भी नहीं आ दिए लुटन ना ले लुटन ना अली दी धी कोल कुछ नहीं रहेगी। मुसल्ले ते कुरान दे बाद कुछ नहीं बचिया नाले अली दीदी पैया दिए मैं यतीम हुने अल्लाह अल्लाह करके समाएल मेरे यतीम ना डराओ कि ना मातम करने वो काफले जो आवाज आई है अम्मा या लवली अम्मा ये जिम्मे तस्से पानी जो आता है अली दीदी मस्तूरा दी गिनती कर अम्मा क्या होया ये कोई मजदूर नहीं खेल गई है जेरी मैंने अम्मा वाली सदे दी मेरी सेना दी अम्मा मैं आलमा गैर मोलमा मैं जान दिया मजदूरा पूरी है आदि है जब मजदूरा पूरी है तब तो मैं को अम्मा सदा नाली कौन है। हेलो हर अख्ता रे जरूरी नहीं डा बंदे ठूठन दाई ठूठन पांजी ठूठी जन ई हो तरो मने हर अख्ता रे वाली पत्ता कर कौन है दाई टुरी चार कदम दे फासले ते घर के आ दिए कौन है मैनु अम्मा सदा नाली कौन है मैनु अम्मा सदा नाली या बुढ़ी आई कूका या अम्मा तेरे हुसैन दे नवे मेहमान होर दी सौ जा हुन कयामत मरदा राई दाई नु करबला